اللهم انصر الاسلام والمسلمین وعز الاسلام والمسلمین واهلك الكفرة والمشرکین اللهم دمر اعداءك واعداء الدین بحرمت طه یاسین۔ یا اللہ پاک اپنے حبیب دا واسطہ اسی کٹھے ہوئے ہیں، تیرے نبی دی عزت واسطے کٹھے ہوئے ہیں، یا اللہ پاک سانو اتحاد عطا فرما، یا اللہ پاک سانو مزید جرأت عطا فرما، یا اللہ پاک حضور دے گستاخاں نو نیست و نابود فرما، اور سانو اسلام دے اوتے چلنے دی توفیق اور جرأت عطا فرما، سانو ناموس رسالت دا سپاہی بنا دے، یا اللہ پاک اس پوری دنیا تو ناموس رسالت دے گستاخاں نو نیست و نابود فرما دے، ختم نبوت دے منکراں نو نیست و نابود فرما دے، یا اللہ پاک سانو ایک مٹھ ہو کے جنگ لڑنے دی جرأت عطا فرما، یا اللہ پاک اسلام نو عزت عطا فرما دے، اسلام نو عزت عطا فرما دے، کفر نو ذلت عطا فرما دے، یا اللہ پاک اسلام نو غلبہ عطا فرما دے، اسلام واسطے، دین واسطے، ناموس رسالت واسطے جتھے جتھے مسلمان کوشش کر رہے ہیں، یا اللہ پاک انہاں نو فتح عطا فرما دے، ناموس رسالت والے نو فتح عطا فرما دے، ختم نبوت والے نو فتح عطا فرما دے، سانو آپس وچ پیار محبت اور اخوت اور اتحاد عطا فرما دے، آپس دے لڑائی جھگڑیاں تو نجات عطا فرما دے، 5 وقت دا یا اللہ پاک سانو نمازی بنا دے، سانو والدین دا احترام کرنے والا بنا دے، یا اللہ پاک سانو رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے دین دا سپاہی بنا دے، یا اللہ پاک ساڈے قائدین جڑے کوشش کر رہے ہیں، یا اللہ پاک انہاں نو ہمت اور جرأت عطا فرما، صلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وعلی آلہ وصحبہ اجمعین زندہ باد، زندہ باد، زندہ باد۔